ساری کائنات دے امام علیہ السلام دا فرمان گرامی آپ فرما دے نے زمین دے سینے تے سارے گھراں وچوں سب تو اللہ دا پسندیدہ گھر جیڑا اللہ دا پیارا گھر جیڑا ہے وہ کیڑا جنوں ٹیلاں بہتیاں لگیاں ہون جدے اندر دنیا دا ہاں سکون زیادہ ہووے جدے اندر عیش و آرام دے مواقع زیادہ ہو نا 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 کائنات دے امام علیہ السلام نے فرمایا او گھر اللہ نو سب تو پیارا لگدا ہے جس گھر وچ یتیم نال محبت کیتی جاندی ہے او گھر اللہ نو سب تو پیارا لگدا ہے جس گھر اندر یتیم نو سانبھیا جاندا ہے یتیم نو پالیا جاندا ہے یتیم دی پرورش کیتی جاندی ہے یتیم نال پیار تے محبت رکھیا جاندا ہے آن والا ایک آیا نا تے آ کے عرض کردا سونیو مینوں کوئی ایسا نسخہ ارشاد فرما دیو میرا دل بڑا سخت ہو گیا دل سخت ہو ہی جایا کر دینے اللہ دیا نافرمانیاں دے اندر بعض اوقات بندہ اگے بڑھ جاندا ہے اللہ دے پیارے نبی علیہ السلام دے کول آیا سونےو میرا دل بڑا سخت ہو گیا وہی نسخہ ارشاد فرماؤ تے میرے آقا علیہ السلام فرمان دے نے انج کر کوئی یتیم لب کے او دے سر تے پیار دا ہاتھ رکھیا کر کوئی یتیم لب کے او گجراں والی او دل نو نرم کرن دا طریقہ دل نو نرم کرن دا انداز آپ فرما دے نے کوئی یتیم لب کے او دے سر تے پیار دا ہاتھ رکھیا کر دو فائدے ہوندے نے دو فائدے نمبر ایک آمنہ دے لال علیہ السلام دا فرمانے گرامی تیرے ہاتھ تھلے جننے اے دے وال آنگے اللہ تینو اونیاں نیکیاں عطا فرما دیں گے یتیم دے سر دے جننے وال تیرے ہاتھ تھلے آنگے اللہ اونیاں نیکیاں عطا فرما دیں گے تے دوسرا فائدہ اے ہوئے گا اللہ ذوالجلال تیرے دل نو نرم فرما دیں گے یتیمان پیار یتیمان محبت رکھیا کر اور میں تے اسے واسطے کہا کرنا سونےو جتھے یتیمان دی گل آئے نا اپنیاں اولاداں نال پیار کرنا گناہ نے اپنی اولاد نال پیار کرنا جرم نے اپنی اولاد نال محبت کرنا جرم نے ضرور محبت کرنی چاہیے پر یتیماں دے سامنے اپنے بچیاں نال بہتا پیار نہ کریا کر کتے کسے یتیم دا دل نہ دکھی ہو جائے یتیماں دا مال کھایا نہ کر یتیماں نو اپنا مال کھلایا کر اور یتیم پیدا ہویا تے یتیم ہی پیدا ہویا یا چند دناں تے چند سالاں دا سر تو باپ دا سایہ اٹھ گیا ماں دا سایہ اٹھ گیا اے بیچارہ وس پہ گیا چاچے آندے وس پہ گیا تایاں دے وس پہ گیا خاندان دے یا وس پہ گیا وڈیاں پراواں دے ہن چاچا تے تایا جڑا دی کفالت کردا پیا او سمجھدا اے تے اجے معصوم بچہ ہے اینو کی پتہ ہے میرے باپ دیاں جائیداداں کنیاں نے میرے باپ دا کارخانہ ہے سی کے نے او دیاں فیکٹریاں ہے سن کے نے او دیاں زمیناں پلاٹ دکاناں مکان ہے سن اینا بیچاریاں نو کی پتہ جننے دیر نو اینا یتیماں نے ذرا سیانے ہونا اور نی دیر نو اس ظالم نے ہر شائی ڈکار لئیے ہر شائی کھا پی کے بہ گیا ہے عرشاں تو آواز ہوں دیئے اے میرے محبوب پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت تو اعلان فرما دیو ان الذین یاکلون اموال الیتامی ظلما ان الذین یاکلون
يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا. قرآن میں تیری عظمت تو صدقے جاواں. ان الذین یاکلون اموال الیتامی ظلما، جیڑا ظالم یتیماں دا مال کھا جاندا ہضم کر جاندا ہے، او دے تے قبضہ کر لیندا تے اپنے والوں سمجھدا میں چرگے تے مرغے کھا رہا ہاں، میں اعلیٰ قسم دیاں خوراکاں کھا رہا ہاں، اعلیٰ قسم دے لباس پہن رہا ہاں. اللہ ذوالجلال فرماندے نے انما یاکلون فی بطونہم نارا. اور پاپیا ظالمہ تو چرگے مرغے نہیں کھا رہا، تو تے اپنے پیٹ وچ جہنم دی آگ اکٹھی کرنا پیا. تو سمجھنا ہے ماڑیاں نو کی پتا اینا یتیماں نو چھوٹے جو نے اینا نو کی پتا جے اینا نو نہیں پتا تے اینا دے رب نو تے سارا ہی پتا اینا اے نہیں جان دے اینا دا رب تے سب کو جان دے. انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا. یتیمہ کولوں دعاواں لیا کر، بد دعاواں نہ لیا کر. اور میں تے اس طرح کہا کرنا وا، بعض اوقات ایسا ہوندا ہے بندہ آپ اینے جوگا نہیں ہوندا نہ او دے عمل اس قابل ہوندے نے کسے اچے مرتبے تے منصب تے پہنچ جائے، کسے دی دعا دی برکت نال اللہ نو عزتاں تے عظمتاں نال مالا مال فرما دیندے نے. ایک واقعہ میں پڑھیا، ایک اللہ والے نو خواب آیا، بڑا عجیب خواب ہے. خواب آیا کہ خواب دے اندر اشارہ ہویا فلاں بندہ انہوں عمرہ کروا دے. سعودی عرب دا واقعہ، ریاض دا رہن والا کہنے لگا فلاں بندے نو عمرہ کروا دے. ایک دفعہ خواب آیا، انہیں سمجھا بھی خواب ہوندے جاندے رہندے. پھر دوسری دفعہ خواب آیا فلاں بندے نو عمرہ کروا دے. پھر تیسری دفعہ حتیٰ کہ خواب دے اندر اس بندے دے ٹیلی فون نمبر دے متعلق بھی دسیا گیا. انہیں علماء کو پوچھیا، سوال کیتا کہ جناب انج دا خواب مینوں بار بار آ رہا ہے تے مینوں کی کرنا چاہیے؟ علماء کرام نے دسیا اگر تیرے کول وسائل ہے نے، طاقت ہے وے تے کوئی عرض نہیں، ٹرائی کر، اگر تیرا رابطہ ہو جائے تو انہوں عمرہ کروا دے. آندہ میں جو نمبر میرے ذہن وچ آیا سے جو مینوں دسیا گیا میں او نمبر ڈائل کیتا، مرضی رب دی نمبر مل گیا، نمبر مل گیا، رابطہ ہویا. اگو جڑا بندہ بولیا نا میں انہوں اپنا مدعا دسیا بھائی میں تینوں عمرہ کروانا چاہنا. وہ ہس کے کہنے لگا اسا عمرہ کر کے کی کرنا ہے؟ کسی بندے نیک آدمی نو، نمازی بندے نو عمرہ کروا، اسا عمرہ کر کے کی کرنا ہے؟ میں او دے کول اصرار کردا رہا، او انکار کردا رہا. میں آکھیا میں تینوں عمرہ کروانا، او انکار کردا رہا. بالآخر انہیں آمادگی دا اظہار تے کیتا، کہنے لگا بھی چلو ہن تو کھڑے پہ ہیں تے چل میں عمرہ کر لینا وا، لیکن میری ایک شرط ہے، شرط اے وے کہ میں پلیوں ایک ٹکا نہیں دینا. کر لینا وہ عمرہ تو آنا ہے کر لینا، میں پلیوں کوئی شاہ نہیں ہو دین. تو انہوں پتا ہے نا کئی بندے ایسے ہوندے نے وہ آندے نے چمڑی جائے دمڑی نہ جائے پر دمڑی نہ جائے، ہوندے نا جدے چمڑی جائے
پر دمڑی نہ جاؤ نے اچھا بھائی تو کھڑے پہ ہیں تے بار بار آنا عمرہ کرانا چلو میں کر لینا وا لیکن شرط ہے میں پلیوں کوئی شاہ نہیں ہو دینی وہ کہنے لگا بھی ٹھیک ہے جدو میں خود تینوں آفر دے رہا ہاں او دے نال معاملات طے ہو گیا عمرہ کرن واسطے آ رہے نے احرام بن لے آئے مکہ معظمہ دے اندر آئے نے اللہ ذوالجلال نے طاقتاں توفیقاں عطا فرمائیاں عمرہ ادا کر لیا تے جدن واپسی دا ارادہ سی واپسی دا پروگرام سی نا انج کعبۃ اللہ چوں اے نکل دینے پیا تے اے جیڑا عمرہ کرن والا سی نا جیڑا آندا سی میں عمرہ کر کے کی کرنا ہے کہنے لگا یار زندگی دا پتہ کوئی نہیں پتہ نہیں دوبارہ آنا نصیب ہونا کہ نہیں تے جے آنکھیں تے میں جلدی جلدی 2 رکعتاں نماز دیاں ہی پڑھ لواں جے اجازت دے میں تے میں 2 رکعتاں نماز پڑھنا بندہ بڑا خوش ہویا یا اللہ تیرا شکر اور تو انہوں پتہ ہے نا بعض اوقات نیکی کوئی ایڈی وڈی نہیں ہوندی لیکن بندہ ذہنی طور تے اینا سکون محسوس کردا ہے کہ پتہ نہیں زندگی ہور کوئی میری نیکی قبول ہونی ہے کہ نہیں اے نیکی میری اللہ ضرور قبول فرما لیں گے دل اینا مطمئن ہوندا ہے اینا خوش ہوندا ہے اینا اطمینان بخش ہوندا ہے اللہ ذوالجلال اے نیکی اپنے دربار اندر ضرور قبول فرما لیں گے اے بندہ بڑا خوش ہے چائیں چائیں اللہ تیرا شکر ہے اے تے عمرہ کرنا ہی نہیں سی چاندہ اے دا تے نماز نہ اینا تعلق واسطہ ہی نہیں سے مالک تو میں نو طاقت عطا فرمائے تو میں نو موقع تے توفیق عطا فرمائے اللہ میں نو تیرے حکم نال تیری رحمت نال اینو عمرے تے لے کے آیا ہونے دے دل وچ نیکی دا پیار پیدا ہو گیا اے دے دل اندر اللہ نماز دا پیار پیدا ہو گیا بڑا خوش ہن او کہن لگا بھی بڑی اچھی گل ہے پڑھ لا بھی 2 رکعتاں او نماز پڑھن لگ پیا او انتظار کرن لگ پیا انتظار اور انتظار اور انتظار کافی انتظار دے بعد کہنے لگا میں پتہ تے کران لیٹ کیوں ہو گیا ہے آیا ویکھیا سجدے پہ آیا تے سجدے چی جان نکل گئی ہے سجدے پہ آیا تے سجدے چی رو پرواز کر گئی ہے حیران و ششدری رہ جاندہ ہے ایک عام جیا بندہ پتہ نہیں اللہ نے دی کیڑی ادا پسند آ گئی ہے بڑے بڑے نمازی بڑے بڑے تہجد گزار بڑے بڑے علم والے دعاواں کر دینے اللہ انج دی موت نصیب فرما دے اور پھر موت نو آئی تے سجدے دی حالت دے اندر گجراں والیو سجدہ بھی کوئی عام مسجد دا سجدہ نہیں کوئی شک نہیں اے دے اندر ہے گجراں والے دی مسجد دا بھی سجدہ لاہور دی مسجد دا بھی سجدہ ہے اسلام آباد تے پنڈی دی مسجد دا بھی سجدہ ہے تے سارے سجدے نے پر اس سجدے دا مزہ کیے جیڑا سہنے کعبہ دے اندر بیت اللہ دی دیوار نال سر سجدے وچ رکھیا ہووے تے زبان تو ترانہ پڑھدا ہووے سبحان ربی الاعلی دعا کرو ہاں اللہ اپنے گھر دے سجدے نصیب فرما دے ایسی نماز 5 گانا یا ایک نماز بھی جماعت نہ مل جائے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عام کوئی بندہ ایک نماز اکیلا پڑھے انہوں ایک نماز دا ثواب ملے گا تے جے اوہی نماز جماعت نہ پڑھے اللہ 27 نمازاں دا ثواب عطا فرما دیں گے اے دا مطلب ہے کہ جیڑا بندہ بیت اللہ چ نماز ادا کردا کلا پڑھے تے 1 لاکھ دا ثواب ہے تے جے او کوئی نماز جماعت نہ پڑھے تے اللہ 27 لاکھ دا ثواب عطا فرما دیں گے سجدے سجدے دا وہ ہے تے مالک واسطے سجدہ ہی ہے وہ کاموں کی کرے گجرا والے کرے یا دنیا دے کسے
کرے ہے تے سجدہ مالک نو ہے، پر سجدے سجدے دا فرق ہے۔ جیڑا سجدہ کعبے دے اندر ہے او دا سرور ہی کچھ اور ہے، او دا سکون ہی کچھ اور ہے۔ سجدہ بیت اللہ دے اندر اللہ نے اپنا فضل فرمایا، رو پرواز کر جاندی ہے، آندہ یہ دے گھر رابطہ کیتا، یہ دی بیوی نہ رابطہ کیتا۔ اللہ والی کوئی گل دسنا کہ اس تیرے خامد وچ کیڑی نیکی سی جیڑی اللہ نو اینی پسند آئی ہے۔ اللہ نے انہوں سجدے دی حالت اندر موت نصیب فرما دیتی ہے۔ کہنے لگی میں زیادہ تے نہیں جان دی، عام ایک سادہ جا مسلمان بندہ، بس مینوں تھوڑا جا اندازہ شاید ایس وجہ تو اللہ نے میرے شوہر نو اینی عزت عطا فرما دیتی ہوئے۔ کہنے لگی اے میرے گھر دے نال دا گھر جیڑا اس گھر دے اندر یتیم بچے رہندے نے، اس گھر دے اندر یتیم بچے رہندے نے، اینا بچیاں دا باپ فوت ہو چکا ہے، بیوہ خاتون اپنے یتیم بچیاں نال وقت گزار دیے پئے۔ تے جان دے نا ساتھیو میں تے کہا کرنا وا، جس میری بہن دے سر تو خامن دا سایہ اٹھ جائے سمجھ لے او تخت تو تھلے ڈگ پیندی ہے۔ جڑی میری بہن دے سر تو خامن دا سایہ اٹھ جائے او دی دنیا اندھیر ہو جاندی ہے، او تے تپ دے صحرا دے اندر کھلے آسمان تلے ہوندی ہے، کوئی آسرا تے کوئی سہارا نہیں ہوندا۔ کہن لگی اے میرے نال دا گھر جیڑا اے دے اندر ایک بیوہ عورت اپنے یتیم بچیاں نال وقت گزار دیے بھئی، تے میرے خامن دی ایک اچھی عادت ایسے بازار دے اندر جدوں کوئی سودا سلف خرید کے لے آؤندا جو اپنے بچیاں واسطے خریدا او ہوئی نہ ماڑیاں یتیماں واسطے لے کے آؤندا، او ہوئی نہ بچیاں واسطے خرید کے لے آؤندا، تے گھر آ کے اپنے گھر اپنے بچیاں نو دین تو پہلا انہاں یتیماں دا دروازہ کھٹکھٹایا کردا، اے سونےو یتیماں نال پیار کریا کرو، یتیماں نال محبت کریا کرو، یتیماں دا دل نہ دکھایا کرو۔ اے جا کے یتیماں دا دروازہ کھٹکھٹاندا، انہاں دا متعلقہ سامان انہاں دے حوالے کردا، بچے چائیں چائیں خوشی خوشی اپنا سامان لے کے اندر چلے جاندے، تے او بیوہ خاتون جیڑی ہے جدو اپنے یتیم بچیاں نو خوش ویندی تے او دے چہرے تے خوشی دے اثار ظاہر ہو جاندے۔ جان دے اولاداں والے ہو جنہ دے ماپیاں دیاں اولاداں سکھی ہوندیاں نے، اللہ دی قسم انہاں دی دنیا ہی سکھی ہو جاندی ہے، او ماپے سکھی ہو جاندے نے۔ دعا کریا کر کسے دی بیٹی دکھی نہ ہوئے، کسے دی اولاد دکھی نہ ہوئے، اولاد دکھی ہوئے تے ماپے دکھی ہو جاندے نے، اولاد سکھی ہوئے تے ماپیاں دی زندگی خوشگوار ہو جاندی ہے۔ آندی ہے جدوں اے یتیم بچے اپنا سامان لے کے کھان پین دا چائیں چائیں تے خوشی خوشی اپنے گھر داخل ہوندے تے اللہ والی ویندی تے اپنے بچیاں دے چہریاں تے اینو مسکراہٹ نظر آندی۔ آندی ہے میں کئی دفعہ ویکھیا اے بیوہ خاتون آسمان ول نگاہاں چوکے آندی، وے میرے یتیماں تے ترس کرن والے آ، میرے یتیماں نال محبت کرن والے آ، میرے یتیماں نال پیار کرن والے آ، اللہ تیری آخرت نو بہتر فرما دے وے۔
میرے یتیماں تے ترس کھان والیا اللہ تیری آخرت نو بہتر کر دے وے آندی ہے مینوں انج لگدا ہے جویں انہاں یتیماں تے اس بیوہ دی دعا نے میرے خاوند دی آخرت نو بہتر فرما دیتا ہے دعا کریا کر اللہ اپنی رحمت نال ساڈے ساریاں دی آخرت نو بہتر فرما دے یتیماں دی زندگی ایسی ماواں والے نہر خوشی تھی وانگ باغیچے پل دے ماواں والے نہر خوشی تھی وانگ باغیچے پل دے یتیماں تائیں آس خدا دی جویں درخت جنگل دے ماواں والے گودی لیٹن ماواں واہ نوجوانوں اگر ماں باپ زندہ دے اللہ دی قسم اج ہی انہاں دیاں خدمتاں کر کے رب نو راضی کر لو جے ماپے زندہ دے اج انہاں دیاں خدمتاں تے قدراں کر لو اے سایہ ایک واری اٹھ جائے بھائی لب جاندے نے سجن لب جاندے نے بچے لب جاندے نے اللہ دی قسم ماں ٹر جائے تے نہیں جے لب دی باپ ٹر جائے تے مڑ کے نہیں جے لب دا ماواں والے نہر خوشی تھی وانگ باغیچے پل دے یتیماں تائیں آس خدا دی جویں درخت جنگل دے ماواں والے گودی لیٹن ماواں والے گودی لیٹن تے ملے آئی خوشی خزانہ ماواں باج یتیماں تائیں اوہ سارا ملک بیگانہ انے کانے کچھ تائیں انے کانے کچھ تائیں گود اٹھاوے مائی ماواں باجوں صورت سونی تے کسے نہیں سینے لائی